قرآن دا پہلا ناشر گئے عثمان غیادہ پہ کر گئے رب اکبر شان ودایا او دا ذکر قرآن چے آیا رب اکبر شان ودایا او دا ذکر قرآن چے آیا حسنین دا خالو جو ہم زلف علی دائے پائی شان نرالی داماد نبی دائے داماد نبی دائے ہم زلف علی غیدر دائے داماد نبی دے گھر دائے اعزاز سونا پایا رب اکبر شان ودایا رب اکبر شان ودایا آقا دے اشارے تے ہر چیز لٹائیے عثمان دلیا کا خود بیعت کرائیے عثمان دلیا کا خود بیعت کرائیے آقا دی بات تے ڈٹ جانا اسلام دی خاطر کٹ جانا آقا دی بات تے ڈٹ جانا اسلام دی خاطر کٹ جانا عثمان غنی سمجھایا او دا ذکر قرآن چے آیا او دا ذکر قرآن چے آیا دشمن جو غنی دائے ملعون اناری عثمان علی دی آپس وچ بڑی گہری یاری بڑی گہری یاری شادی حسنین دے بابا دی یعنی علی تے فاطمہ زہرا دی خرچہ عثمان فرمایا رب اکبر شان ودایا رب اکبر شان ودایا اسلام تو ہویا لوگوں قربان غنی جس وقت شہادت سی عثمان تم اسلام دی شان غنی میرا ایمان غنی اسلام تو ہویا لوگوں قربان غنی جد وقت شہادت آیا سی بڑا ظالم ظلم کمایا سی پڑھ پڑھ قرآن سنایا رب اکبر شان ودایا رب اکبر شان ودایا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا